آدم نبی دنیا تے آیا اس اللہ کا سلام کیا، نو نبی دنیا تے آیا اس اللہ کا سلام کیا، عیسیٰ آیا اس اللہ کا سلام کیا، موسیٰ آیا اس اللہ کا سلام کیا، ابراہیم، اسماعیل، داؤد، عیسیٰ، موسیٰ، یحییٰ، یونس، یوسف، یعقوب، یعنی نبی دنیا تے آتے رہے وہ اللہ کا سوال کرتے رہے۔ ہوں میں تمہیں دسنا لگا سب یہاں سوال کی کیتا ہے تے انہاں نوں جواب کی لگتا ہے، توجہ ہے جی، یہاں سوال کی کیتا ہے تے انہاں نوں جواب کیڑا لگتا ہے، ملال ہے جی، میں کسی کا سنتا ہوں۔ بچہ بڑا خوبصورت ہے،
चाहे चाहे
شروع اچھا دو شیر ہو رہے تو میرے دل میں ایک شیر سنا جتنی قیمت بنے اتنی دادی جتنی قیمت بنے اتنی اس سے زیادہ بچا چاہتا اکبر دے ظہور دے سرکار عباس امام شاہ بادشاہ کے ہاتھ پان کدن مولا میں علی اکبر نوں ملنا چاہندا ہاں مولا فرمائے ملنا تو ہے پر ملنا تو جے میں حسین حسین سر چنگے جی سر چنگے جی سر چنگے سر چنگے سر چنگے سر چنگے سر چنگے جی میں میں مولا حکم فرما کہنا دے بادشاہ فرما دو مسن لو دو مسن لگیاں ایک مسن دے سرکار علی اکبر تشریف فرما مجھے مسن دے سرکار عباس تشریف فرما میرے آقا شفیع دی آواز امام رضا جی موسیٰ کاظم دے ایک مسلم دے پتر دا ذکر سنا
क्या बात है तेरे हाय करूं चाचा सलाम है मेरे प्यारे सलाम तो माशाल्लाह तुम सलाह कर सीधे जाते अपने कमज करी हाय ना कर मां तुम ही हो दादा रहा जिस बादशाह का मैं जिक्र करूंगा तो सरकार मूसा काजम और कड़ियां पहनेंगे और हमारी जिंदगी अभी इस ज्यादा पेंगे तशरीफ फरमा سرکار نو سکازم کنی کنج کے شہزادے تے آئے شہزادے دے جھولے تے آ کے پتر دے جنم تھن چن کے بادشاہ فرمایا قاسم دی ماں جڑے ویلے میرا پتر آکھے نا میں پیو نو ملن ملنا ہے میں سفارش کر کے جاندا پیا اینو روک کے نہیں کرے بے تیاری جنہ دے اندر کمرے حسین دی گل میں سن رہا اینو روک کے جڑا بندہ ذاکر نو جاندا نا پیر سفارش بچن جی نہیں جڑا بندہ ذاکری رمز نو جاندا ہے ذاکری گرہ نو جاندا ہے اس بندے دی بس سب حال نکل گیا سی کیڑے دکھ سناواں سیدن نے کیڑی تکلیفاں سناواں تے کیڑے غم سناواں تیری ہائے وی نکل جائے تے ناراض نہیں اللہ یا قران میرے ساتھ تیرا کپیں گیڑا جوان ہو گیا تے پیو دا رکو نہیں مکیا واہ بھائی واہ بھائی واہ بھائی واہ علی دی علی شان برداشت کوئی بات نہیں آئے ضرور کری جو موسیٰ کاظم دا پتر تینو تے میں حکیم نو دعا لے کے جاوے ماتمی عزتداروں قاسم آزم میں آیا بازار بٹھا کے آئے ہر پتر پیو دی انگلی نبی لئی ہے کوئی امیر بندہ بجے سمجھے سمجھے کی تھی ہر پتر پیو دی انگلی نپی ہوئی ہے پتر آدھے پھر بابا میں فلان چیز لینی ہے میں فلان چیز لینی ہے میں فلان چیز لینی ہے پیو لائن کے لیندے پہ یک دم دیوار دی ٹیک لا کر انہیں ہولی جیادہ ہائے او میں غریب دا بابا ہائے او میں اللہ راسی دا بابا ہائے او میں پردیسی دا بابا مرحبا کرو بھائی تیاری جنہ میں انٹر میں ایک بچہ دا او دیوار دی ٹیک لا کر انہیں پہ کہہ دیتا بچہ گل تے وہ جڑی منہ چ نکل گئی تیر تے وہ جڑا کمان چ نکل گیا قسم انج لگا جائے پکھی نو پتن تے رات نو گھس لگا جائے تڑپے جلدی دے نال ماں دے کول ماں دس نا بابا کتے بی بی علی تیرا پیو تبلیغ دے سلسلے وچ بغداد دے ایتھے کمان دے بزرگاں دا کام دا میں تادل سے دل سوا جان سین فرمایا تیرا پیو تبلیغ دے سلسلے وچ اج کل بچڑا جڑا دے پر مسلمانہ مہمان نوازی اجا نہیں کیتا آزاد ہے تیرے پیو مظلوم کو آن دی ہو سی جڑا لگڑے گھر دی یاد ہے ایتے آن دا ہو سی میں منجن دیو میری بہن چھوٹی اولاد واہ واہ مرحبا کر تیاری گل کر بسم اللہ کراما ہو سن دے اللہ میں بسم اللہ کراما بسم اللہ ایتے آن دا ہو سی میں منجن دیو میری بہن چھوٹی اولاد ہے اما اجازت دے نہ پیو نوں ملن جاواں سین فرمایا تیری سفارش کر پیو کر گیا روک میں تینوں نہ سکدی لیکن تیری محنت کرن لگی ہاں اما محنت کیوں کر دے حکم کرو سین فرمایا آکھنا یہ کچھ چاندی ہے جان تے تو ہے پر بے ماں دی محنت دین دلن دے رات جمن دے سفر میں گڑیا کے میرے دین دلن دے رات جمن دے بھیڑا نو سمن دے کیوں نہیں تیری ہائے نکلی آیا بھی نوڑ پاس نہیں تیری ہائے بھی نہیں نکلی مرحبا مرحبا علی دی ہی ارشن رنگ رنی سین کس دا بہت آج رنگ رنی میں بسم اللہ کرا اجڑی ہاں بسم اللہ کرا میں بسم اللہ کرا اللہ کبھی آگا کیڑا سونا رون دے پیو میرے سین فرمایا دین ڈھلن دے راہ جمن دے بھینا نو سمن دے اجڑی ہاں سم کو سمجھتے کو آپ چاچے کے اس گل کے سنیے ماں تے پتر دی گل کہہ سنی معصوم میں کو بھینا دے بول آئیے ہر بھینا کے ہاتھ بن کے دیا جس نے ہے ہر بھینا کے ہاتھ بن کے دی چاچا پتر دی زندگی او بھی یادی ہے جس نے نہیں اج نہ
سمي اج ستيون چور چتر ونه نه سم سم کو تو سوغنا باغو هات ملي ني رهن ملو قاسم کر ونه نه مرحبا مرحبا برتو تي اج نماز کرنا بسم الله کرنا نئی ستیاں رادیاں بھیڑا نئی ستیاں بیٹھے قاسم دی ماں مری دی جان دی پنجے نا سامان دے پاس دے کے میرا اللہ مری دی تمی اندر گل کر میں پتر نو دور چکا میں یاد ہو جوان ٹھنڈی ہوا گلی جس بندے پتہ نہ پیر سوار شاہ اے او ویڑا ہے جتھے تطہیر بلدی رہی ہے اے او ویڑا ہے جتھے قران نازل ہو جا رہا ہے اے او ویڑا ہے جتھے محمد دروازے تے کھلو جاندا ہے اس بندے دی بے سب تہائی نکلی سی ماں دنیا تے زدارا جس حسین سلام دی ٹھنڈی ہوا گلی ہے مٹی تے موسی کاظم دی اندیاں بے ترتیبی نال زمین تے سم سم آیا میں سر کے جاواں آیا میں سر کے جاواں بسم اللہ کرا نماز تہجد کیتے اٹھی رضا دی ماں قاسم دا مولا لا کے جاگیا بغداد نہیں بننا ماں دنیا اٹھی ہے میرے سین سامان سے سفر تیار کر کے پتر دے حوالے کر ہن بیٹھے سید بیٹھو تو سہی ضرور کرنی سطر میں سید اندیا کر لوں بھی ہائی کروں تو ندی مہربانی نہ کرن تے ناراضگی کوئی نہیں سیدا ہائی نہ کیتی لوک لکسی ماں دنیا دا دارو میرے سین فرمایا میرا لال چند میری گلا یاد رکھی کسے نو اپنی ذات نہ دسی کسے نو اپنا وطن نہ دسی سفر آبادیاں دینا کری سفر جنگلاں دے کری سین فرمایا میرے لال میرا گل یاد میری گل یاد رکھی بھوکھا رہنا پوی رہ لو پسا رہنا پوی رہ لو کسی کو صدقہ لے کے نہ کھاوی تو ذات دا سید ہے بس ماتمی میری سین فرمایا بانے بانے لال تر لگے دروازے تے آ کے اماں جی اجازت دے میں جڑے بھائی بہناں دے برات شریف فرماؤ جی اجازت دے میں تے میں ایک واری ستیاں بہناں دے سر وچ چمبے چوں ملی اجازت انجا جی میں جھگڑ پانی اندر انج بیٹھے جی میں نمازی تشو کے سوال ہے ہر بہن دا سر چمدا لگا ہے چمدا لگا ہے چمدا لگے گل میں کرنی ہے تو میں تو کرنا ہے چمدا لگا ہے تے جڑا بلے آیا نا معصوم ہے قوم دے متھے تے ایتھے متھے دے بوسا دے کے دے سفر باؤں کرنے نہیں رضا کوئی نہ ملنا سفر باؤں کرنے نہیں بلا کوئی نہ ملنا سفر باؤں کرنے نہیں رضا کوئی نہ ملنا میں بسم اللہ کر رہا ہوں میں بسم اللہ گرم گرم معصوم علی سین دے چلے بیٹھے شہزادی اجازت لیے شہزادیاں دی آوازیں روکی ہوں دس سچریاں کنیا بہن ستر سنی بھائی ستر سنی دس سچریاں کنیا بہن قاسم انی بہن زندان زہر مل گئی ماتمیاں دعا منگو شاللہ پردیس کسی نو زہر نہ ملے دیواراں دے آسرے لیندا ہویا نا اپنے دروازے تے آیا ہے اپنے دروازے تے زہر پی کے انج رکی ہے جویں حسن قصور دے دروازے تے زہر پی کے رکی ہے میرے آقا نے دروازے تے دستک دتی ہے دی دا نام بھیڑ دے پیار دی وجہ تو رکھیا صفاتی ماں ماتمیاں دروازے تے رو کے ایک سد ماریا ہے قاسم نے اجازت ہے سیدہ جی میں بیان کراں پیر دربار شاہ جی جڑے سید بیٹھے اجازت نہیں کراں میں عقل مار کے آ گئے آسمان لگا بابا مار کے دھر لا کے تجربہ کر میں 4 سال دی ہوئے اور
ماتمیاں کر پیائے میرے دل کفن لیا دیا دروازے تے اج گھنٹے دے بعد